بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو شاہین آفیشل تے میں واں تہاڈا میزبان شہباز شاہین۔ ایس ویلے جی اسی 257 گ ب، اڈا فلور، ضلع ٹوبہ ٹیک سنگھ، ڈویژن فیصل آباد، پنجاب، پاکستان، 257 پنڈ دے وچ موجود ہاں جی۔ میرے نال ایتھے موجود نیں جی چوہدری اسد صاحب جی ذیلدار، جو کہ اس علاقے دی اک جانی تے پہچانی شخصیت، اور اگر اسی گل کریے بیل دوڑ دی، اس شوق دے وچ وی اک منیا پرمنیا تے وڈا نام۔ بہت ہی چنگے چنگے بیل ایہناں نے شوق دے وچ انویسٹ کیتے، بہت زیادہ شوق وچ انویسٹمنٹ کیتی۔ سو اسی ایہناں نال گل بات کردے ہاں ایہناں دے شوق دے متعلقہ جی۔ جی السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ چوہدری صاحب، کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک جی؟ اللہ دی رحمت ہے۔ ذیلدار صاحب، سب توں پہلے جی تہاڈا بہت زیادہ شکریہ کہ تسی سانوں ٹائم دتا جی، ساڈی ٹیم واسطے ٹائم کڈھیا، بہت شکریہ جی۔ تہاڈا وی بہت بہت شکریہ جی، تسی سانوں ٹائم دتا جی۔ بڑی اچھا چوہدری صاحب، تسی ایہہ دسو کہ جیہڑا ایہہ شوق آ، ایہہ تہاڈی فیملی دے وچ سب توں پہلاں کیہنے شروع کیتا جی؟ ساڈے چاچا جی نوں وی تھوڑا بہتا شوق سی جی، زیادہ تر تاں ساڈے نانکیاں دی طرفوں ہی آیا سی سانوں شوق۔ اچھا جی، چاچا جی تہاڈے کیہڑے جی؟ تے چاچا اصغر ہے جی ایتھے، اوہ بس ایویں ہی آ ایتھے جی، تھوڑا بہتا گامیشاں تیکر اوہناں دا شوق سی، ایہہ توں اگے نہیں، گھٹ ودھ ہی گئے۔ اچھا جی۔ تے اوہ توں بعد ساڈے نانکیاں نوں زیادہ شوق سی۔ نانکے تہاڈے جی؟ اوہ کلیان پور شہزادہ بیل والے جی۔ اچھا، حاجی ریاض ہونی۔ حاجی ریاض صاحب، رانا اصغر صاحب۔ اچھا جی۔ میاں کامران صاحب، شیراز صاحب جی۔ ہاں جی۔ تے نانکے ساڈے کلیان پور۔ اچھا جی، اوہناں نوں شوق سی جی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ اوہناں توں فیر دیکھ کے سانوں وی زیادہ شوق پیدا ہویا جی۔ اچھا جی۔ اوہ چنگے ماڑے بیل پہلے شروع توں وی بھجاؤندے سی جی۔ ہاں جی۔ تے بعد دے وچ فیر نانکے ساڈے کول سندھوں بیل لیائے آ۔ اچھا جی۔ اوہ ایڈا نہیں اوہناں نے اچھا رزلٹ دتا۔ ہاں جی۔ اس توں بعد فیر ایہناں نے اک نیلا بیل لے لیا سی، اوہ ماشاءاللہ چنگا دوڑیا جی۔ نانکیاں نے جی؟ ہاں جی۔ اچھا جی۔ اس توں بعد فیر اسی اک کھوکھراں والا بیل لیا جی، حاجی شفیع صاحب ہوناں نے تے میرے نانکیاں نے، اسی رل کے اوہ سانجھا بیل لیا سی۔ اچھا جی۔ تے اوہ وی ماشاءاللہ اچھا دوڑیا جی بیل، فیر ساڈے کول آ کے 14-15 کپ چکے جی اوہنے۔ فیر اوہ تے شوق تہاڈے نانکے کر، تسی اوتھے جا کے شوق کردے یا تسی خود وی شوق ایتھے کیتا جی اوہناں نال دیکھ کے؟ نہیں نہیں، ایتھے ہی اسی تاں کردے رہے جی، اوہناں دے نال رل کے وی کیتا اسی اپنا وی۔ تسی سب توں پہلاں تہاڈے شوق دے وچ کیہڑا بیل شامل ہویا جی؟ بیل اک جی پہلے اسی لیا سی ایتھوں 258 چوں۔ اپنے پنڈ چوں جی، نال دے پنڈ چوں؟ نال دے پنڈ چوں جی۔ ہاں جی۔ ایویں ماتڑ جیہا بیل سی، سیوا سووا کیتی تے اوہ ماشاءاللہ کوئی چنگا دوڑن لگ پیا جی بیل۔ اچھا جی۔ کوئی گامیشاں اک دو دوڑاں وی جتیاں۔ ہاں جی۔ بعد چ اوہنوں کوئی فالٹ بن گیا سی، اوہ فیر دوڑنوں ہٹ گیا۔ فیر اک بیل بعد چ لیاندا میں جا کے سیٹھ والیوں۔ آہ جیہنے بھونڈی بیل ویچیا، ایہدے کول لیا سی عبدالستار کولوں میں۔ اچھا جی۔ اودوں تقریباً 10-12 ہزار دا بیل آؤندا سی، اودوں میں لیا سی 24 ہزار دا۔ اچھا جی، جے ڈبل قیمت دا لیا۔ ہاں جی، ہاں جی، اوہ چنگا بیل دوڑدا سی اوہ وی۔ صحیح جی۔ تے سواری کون کردا سی جی؟ پہلے آپ وی بھجا لئی دے سی چنگے ماڑے بیل جی۔ اچھا جی۔ تسی سواری کیہدے کول سکھی جی؟ کسے کول نہیں، ایہہ کیہڑا کوئی پرمٹ لینا پیندا جی۔ اپنے زمینداراں دے نیانے آ، دیکھ دوکھ کے ہل وی چلا لئی دا سی۔ صحیح۔ ایتھے وی گڈا ریڑھا یعنی کہ لئی پھری دا سی۔ تے سکھی نہیں کسے کول، ایہناں نے کیہڑا کسے کول سکھی ہے جی۔ ہاں جی۔ بس ایدھروں دیکھو دیکھی لگی جاندے۔ صحیح جی۔ اچھا، جیہڑا سیٹھ والے تسی بیل لیاندا جی، اوہدی فیر تیاری تسی خود کیتی جی؟ جدوں تسی لیاندا اودوں بھجدا سی، ڈبل قیمت دے کے تسی لیائے آ؟ ہاں جی، ہاں جی، بھجدا لیاندا سی۔ اچھا، اوہ ہالی سیگا، بھجاؤندے سی جی اوہ؟ ہاں جی، ہاں جی۔ اوہ جولے دے کیہڑی سائیڈ دا سی جی؟ دو سائیڈاں تے دوڑ لیندے۔ آل راؤنڈر سی؟ ہاں جی، ہاں جی۔ تے تہاڈے کول کنا کو ٹائم رہیا جی اوہ؟ اسی جی اوہدی سیوا لیا کے زیادہ کرتی۔ اچھا جی۔ تے یعنی کہ ساڈے کول تھوڑی دیر ہی دوڑیا۔ پہلے تاں ایویں سک جیہا اوہنوں کہندے سی، لسا جیہا بیل سی۔ اچھا جی۔ ایتھے آ کے اوہ ماشاءاللہ بہت تکڑا ہو گیا۔ یعنی دوڑ توں وی اوور ہو گیا جی فیر؟ ہاں، اوہ فیر یعنی کہ جنی سیوا سی زیادہ کرتی، اوہ دوڑ گھٹاؤندا گیا۔ اچھا جی۔ اوہ فیر دے دتا جی، منڈی والیاں نوں ویچ دتا سی۔ اچھا، فیر اس توں بعد کیہڑا بیل تہاڈے شوق چ آیا جی؟ اس توں بعد تہاڈے شوق چ کیہڑا بیل آیا جی؟ ایہہ وچھا لیاندا سی جی اک، اپنے بیریاں والے ہیڈ آئی سی داجلی بیلاں دی۔ اچھا جی۔ تے اوتھوں توں اودوں 54 کو ہزار the rate ہی معقول سیگے۔ ٹھیک جی۔ 7-8 سال پہلے دی گل آ جی۔ ہاں جی۔ تے اوہ اک منڈا حماد سی، میں تے حاجی ظہیر صاحب، اسی تناں نے پارٹنرشپ کر لئی اوہ چ۔ اچھا جی۔ تے ماشاءاللہ جی بہت اچھا دوڑدا سی بیل، یعنی کہ سٹارٹنگ توں ہی ہے نا اوپر ہائی لیول تے دوڑن لگ پیا جا کے۔ اچھا، اوہ ہیڈ چ تسی بچہ لیا سی تے اوہ کیہڑا؟ ہاں جی، کھیرا بچہ لیا۔ ہاں جی۔ تے اوہدی فیر تیاری کیہنے کیتی جی ایتھے؟ تیاری فیر میں ہی کیتی جی اوہدی زیادہ۔ اچھا، تسی میرے گھر ہی سی۔ ٹھیک جی۔ ہاں جی۔ تے جدوں تسی اوہدی فرائی وغیرہ لاؤن لگے، دوندے دی لاؤن لگے یا کھیرے دی لاؤن لگ پئے سی جی؟ نہیں، تقریباً کھیرا بھجاؤن لگ پیا سی۔ میداناں چ وی بھجاؤن لگ پئے کھیرا جی؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، وڈے میداناں چ وی بھجایا جی۔ اچھا جی۔ نیلے بیل کلیان پور والے نال اسی دو تن دوڑاں دوئے نمبر کیتے جی اوہناں۔ کیہڑے جولے دا سی جی اوہ؟ اوہ زیادہ تھلے دوڑدا سی۔ اچھا جی، زیادہ سواری تسیں آپ کردے سی جی اوتھے؟ آپ وی بھجا لئی دا سیگا، وسیم نے وی بھجایا، ستار نے وی بھجایا نا، تقریباً ایہناں دوواں بندیاں نے زیادہ بھجایا جی۔ اچھا جی، کنا کو ٹائم بھجیا تہاڈے کول جی اوہ؟ اوہ میرا خیال آ جی 3 کو سال، 2-3 کو سال ای بھجیا جی۔ تے کی پراگریس رہی جی اوہدی؟ اوہ اچھا دوڑدا سی، ہاں، جتھے وی جاندا سی تقریباً کوئی نہ کوئی نمبر کر جاندا سی، پہلے نمبر وی کیتے اوہنے۔ اچھا جی، یعنی تہاڈے شوق دے وچ ایہہ نامور پہلا بیل ایہہ سیگا جیہڑا تسیں اوتھوں لیا بیریاں والیوں؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہدی کوئی یادگار دوڑ جی؟ یادگار دوڑاں جی، اک ایہہ شیر دل بیل سی اپنے اوہناں کول ای، بائی کھیلو ہوراں کول بیریاں والے دا، اوہدے نال وی ایہنے کپ چکیا جی۔ اچھا جی۔ نیلے بول نال دو تن دوسرے نمبر کیتے، یعنی کہ اوپن ای دوڑ ہوندی سی دوندے چوگے دی اودوں۔ ٹھیک جی۔ 93 والا بیل چینا، ایہہ ساڈے توں جتیا سی جی اودوں۔ اچھا جی۔ اسیں ایہدے پہیاں پوہیاں تے ہو کے ہار گئے سی۔ اوہ نیلا بیل تے بچھا بھجایا سی۔ اچھا، 93 والے نال کیہڑا لگا سی اودوں جی؟ میرا خیال اے جی اوہ 78 والا ای سی۔ لاکھا؟ ہاں جی۔ اچھا جی۔ ایس ویلے اوہ اوس ٹائم سینئر جوڑی سی اوہ۔ ہاں جی۔ تے یعنی کہ بہت اچھا بیل ساڈے دوڑے سی۔ ہاں جی، ایسے بھجن والے بیل تے جا کے دوجے نمبر تے لگنا وی بڑی گل اے جی۔ ہاں جی، ہاں جی، اوہ بہت تیز جوڑی سی۔ ہاں جی۔ اس توں علاوہ کوئی یادگار جی؟ پہلی دوڑ بھجے جی اسیں ایتھے گامے شاہ۔ اچھا جی۔ کھیرے دوندے دی دوڑ سی۔ اچھا جی۔ اسلم چھڑے نے لاکھا بیل بھجایا سی جی، مولوی اسماعیل والا۔ اچھا جی۔ اسیں اوہتوں ہار گئے جی۔ ٹھیک جی۔ تے خیر ساڈا دوست وی اسلم، اوہ شغل میلہ وی ہو جاندا۔ میں اسلم نوں کہیا، میں کہیا، "یار، اگلی دوڑے میں تینوں جت لینا۔" تے اوہ وی ہسن لگ پیا، کہندا، "اچھا؟" میں کہیا، "ہاں جی۔" لیکن اللہ دی کرم نوازی ایسی ہوئی، انشاءاللہ فیر اسیں جت لیا جی اوہنوں اگلی دوڑ، اونے ای فرق نال اسیں جت لیا۔ اچھا جی۔ تے یعنی کہ اوہ کوئی نہ کوئی یادگیر فیر اس طرح ہو ای جاندی اے نا، شغل میلے چ وی ہو جاندی اے، بعض اوقات اس طرح وی ہو جاندی اے۔ ماشاءاللہ اوہ بہت اچھا دوڑدا سی بچہ جی۔ تے فیر سکرین توں کداں ہٹیا جی، کی وجہ بنی جی لاسٹ؟ اوہ بس اک چھوٹا جیہا مسئلہ بن گیا سی جی آپس وچ ساڈا۔ اچھا جی۔ اوہ اس کر کے فیر ہٹ اٹھ گیا۔ فیر اس توں بعد جی؟ فیر اوہ قربانی دے دتی سی میں جی۔ اس توں بعد فیر کیہڑا بیل تہاڈے شوق چ آیا جی؟ جودھاں والا بیل جی۔ اس توں پہلے لیا جودھاں والا بیل۔ جودھاں والا کیہڑا جی؟ چینا جودھاں والا۔ اچھا جی۔ ایہناں دے کول لیا سی نا، خالد ہوراں کول، چابیاں کولوں۔ اچھا جی۔ ایہہ پہلے لیا سی حاجی منیر کولوں، 8 والے کولوں۔ اچھا جی۔ تے اس توں بعد فیر حاجی ظہیر نے تے اسیں رل کے دوناں نے سانجھا لے لیا سی بیل۔ فیر تہاڈے کول کنا بھجیا جی اوہ چینا جودھاں والا جی؟ اوہنے کافی کپ چکے جی، بعد چ فیر ساڈے کول آ گیا۔ اسیں 15 دن توں بعد کپ چک لیا سی اوہدے نال۔ اچھا جی۔ ایہناں کول لین توں بعد۔ صحیح۔ کیہڑے میدان سی جی؟ ایہہ اپنے لنڈا بیل دی ماں نہیں سی گدڑ پنڈی والا جی؟ اوہدے بیل نال دوڑیا سی جی 50 والی لیکاں چ۔ ٹھیک جی۔ ہاں جی۔ سواری کنے کیتی سی اودوں جی؟ استاد شبیر نے بھجایا سی۔ اچھا جی۔ ہاں جی۔ تے اوہ تہاڈے کول 1.5 کو سال بھجیا جی؟ ہاں، تقریباً اینا کو عرصہ ای۔ بیل ٹھیک دوڑدا سی تے اوہ میرے کول ای بعد دے وچ آ گیا نا، میرے گھر ای آ کے تے اوہ فیر اللہ نوں پیارا ہو گیا جی۔ اچھا جی۔ اسیں دوڑ بھج کے آئے آں جی، اس توں اک دن بعد اگلی رات بس اوہ ٹھنڈا ہو گیا جی۔ تے ماشاءاللہ اوہ اچھا دوڑیا بیل، عروج تے دوڑدا سی جدوں مریا ساڈے کول آ کے۔ صحیح جی۔ ٹھنڈا ہویا۔ فیر اس توں بعد فیر تہاڈی شوق دے وچ کوئی سپیس آئی یا کنٹینیو رکھیا تسیں، کوئی ہور بیل ایڈ کیتا اپنے شوق چ؟ نہیں، فیر کوئی سال کو تاں فیر دل ای نہیں کیتا جی بھجان نوں۔ بیل ای اوہ بیل دا رنگ بہت اچھا سی جی، بہت اچھا بیل سی جی۔ اچھا جی۔ ایس ویلے تسیں جس بندے نوں وی پچھو گے نا، یعنی کہ چینا وی بہت اچھا دوڑیا 93 والا۔ ہاں جی۔ لیکن جیہڑا پنجاب دا لاڑا بیل گندے، اوہنوں گندے جی ہر بندہ۔ ایہہ جودھاں والا چینا جی۔ جودھاں والا چینا جی۔ اوہنے ماڑے بیلاں نوں وی کپ چکایا جی۔ صحیح جی۔ ایہناں دا جوڑ تاں اچھا رہیا نا شروع توں۔ ہاں جی۔ 93 والے چینے the history پٹ کے دیکھو گے نا، ایہناں دا جوڑ جیہڑا اچھا ای رہیا شروع۔ نال دا دوسرا بیل وی اچھا ای ہوندا سیگا، یعنی جیہڑا تہاڈا سیگا چینا جودھاں والا، اوہ ماڑا وی بیل لگدا سیگا تے ہاں جی، ماڑے بیل نوں وی کپ چکائے۔ سرے لے جاندا سی۔ یعنی کہ موٹر سائیکل سب توں زیادہ اس بیل نے چکے جی۔ صحیح جی۔ بڑا اچھا بیل سی۔ اس توں بعد فیر اپنے اللہ میاں نے گھر دے دے دتے جی بیل۔ اچھا جی۔ تے اک اوہ نانکیاں نوں دے دتا سی بچھا، ایہناں دوناں توں چھوٹا۔ اچھا جی۔ تے ماشاءاللہ تن اپنے کول ہیگے آ، ایہناں توں وڈے دی قربانی دے دتی سی۔ اچھا جی۔ ایہہ پنج بھائی سی اپنے کول ماشاءاللہ جی۔ ٹھیک جی۔ ہاں جی۔ تے آہ جیہڑا لاکھا تسیں بیل دتا شہزادہ ہن مامیاں نوں جی، جی، ایہہ کیہڑی گاں دا جی؟ ایس گاں دا جی؟ ہاں جی، ایہہ گاں ایتھے کھڑی اے جی، آہ دو اوہدے بھائی، تن بھائی اوہدے ایتھے کھڑے اپنے کول ہور جی۔ اچھا جی، اوسے گاں دے جی؟ ہاں جی، ہاں جی، اس گاں۔ صحیح۔ تے کچھ تسیں ہور وی بیل کوئی تیار کیتا میدان واسطے جی؟ آہ تیار آ ماشاءاللہ، بچھا دو کو دوڑاں بھجایا جی نکا۔ آ ساوا جی؟ ہاں جی، کھیرا ای آ ہلے۔ اچھا جی۔ کی پراگریس ہے جی ایہدی؟ تے آہ دو تن کو راؤنڈ ماشاءاللہ چنگا دوڑیا جی۔ آہ ہن جدن بھجے اسیں سیکنڈ رہے راؤنڈ چوں ای۔ اچھا، اوہ جیہڑا بیل تسیں مامیاں نوں دتا جی، اوہ آل راؤنڈر ہے تے ایہہ کیہڑے جولے دا، کیہڑی سائیڈ تے جی؟ ہلے ایہہ اپر ای بھجانے آں ایہنوں۔ اچھا جی۔ تے کوئی نہیں، ایڈا مسئلہ تاں کوئی نہیں ہوندا جی، اندر وی ایہنوں جوڑ لاں گے، تر پئے گا، کوئی نہیں ایڈا مسئلہ۔ زیادہ تر اتے تسیں بھجا رہے آ؟ بڑے نوں دوناں سائیڈاں تے بھجا لئی دا جی۔ اچھا جی۔ ہاں جی۔ اچھا، ہن ایہہ بڑا زیادہ پرفیکٹ آ کہ چھوٹا زیادہ پرفیکٹ آ جی؟ اصل جی، جے تاں روٹین نال بھجائیے، فیر تاں دونیں پرفیکٹ آ۔ اچھا جی۔ ساڈا وی ایداں مرضی دا سودا ہوندا، دل کرے تے بھجا لیا، نہیں تاں کوئی یعنی کہ بنھوگیری کوئی نہیں وی اج لازمی بھجانی اے دوڑ۔ تے بس دل منے دی گل آ جی، روٹین نال نہیں اسیں وی ہے نا، یعنی کہ ورک کردے کوئی وی۔ ویسے ذیلدار صاحب، جیہڑا شوق سی تہاڈا چینا جودھاں والا جی تہاڈے کول، ہاں جی، اوہ توں بعد گو تسیں ہن وچھے گھر دے وی آ، لیکن تہاڈے شوق دے وچ جوش و خروش اوہ والا نہیں ہیگا جی۔ نہیں، ماشاءاللہ، بیل جی جد دا اٹھیا جی شہزادہ بیل، ماشاءاللہ ایہہ ہن اونا ای جوش و خروش ہیگا جی، تکڑا دوڑدا ماشاءاللہ جی، اوس طرح بیل ایہہ وی۔ اچھا، جدوں شہزادہ تسیں اپنے نانکیاں نوں دتا جی۔ ہاں جی۔ جدوں شہزادہ بیل تسیں دتا جی اپنے نانکیاں نوں کلیان پور جی۔ جی، جی۔ اوہ تسیں ایتھوں ریڈی کر کے دتا یا اوہناں نے کیتا ریڈی؟ نہیں، نہیں جی، اوہناں نے کیتا جی، اسیں ایتھے ہل ہُل کیتا سی۔ اچھا جی۔ تے جوڑ لئی دا سی دوناں سماں تے۔ اچھا جی۔ چھوٹا ہوندا ای۔ تے اک دو واری ایتھے سڑک تے بھجایا بھجویا جی اوہنوں۔ صحیح جی۔ تے اودوں کوئی اندازہ جیہا لایا، کوئی چھالاں چنگیاں ماریاں جی اوہنے۔ اچھا جی۔ تے اوہ فیر ایہناں دا بیل جدوں ٹھنڈا ہویا تے فیر میں ایہناں نوں سدیا، اپنے کامران سی، شیراز سی۔ ہاں جی۔ تے میں کہیا، "یار، تسیں وچھا آ کے لے جاؤ تے اللہ کرے تہاڈا شوق پورا کر دے گا۔" اللہ تعالیٰ نے کر وی دتا جی۔ اوہناں دے یعنی گیپ تھوڑا آیا۔ ہاں جی۔ یعنی کہ شہزادہ مانے توں بعد ہے نا، جلدی اوہناں نے اللہ جلدی اوہناں دے کلے تے بیل آ گیا جی، اور پہلے نمبراں والا جی۔ پہلے نمبراں والا جی۔ بعض دفعہ جی دوبارہ فیر نمبراں والا بیل آؤندیاں بڑا ٹائم لگ جاندا سی بندیاں نوں۔ نہیں، اللہ تعالیٰ نے بڑی نیڑے ہو کے سنی جی اوہناں دی۔ بالکل جی۔ ماشاءاللہ تکڑا دوڑدا بیل اوہناں دا وی۔ اوہ وی ٹھیک دوڑدا سی، بڑا شہزادہ وی بہت اچھا بیل دوڑیا جی۔ لیکن ایہہ ماشاءاللہ اوہدے نالوں وی ساڈے حساب نال، شکاریاں دے حساب نال تکڑا دوڑدا جی۔ ایہہ دوہاں سماں تے دوڑ لیندا، ایہہ ساری باٹ گھاٹے چ وی دوڑ لیندا۔ ہاں جی، ہاں جی۔ بیل اوہی دلیر ہوندا جی، گھاٹے چ دوڑے۔ ہاں جی۔ وادھے چ تاں ہر بیل دوڑ لیندا جی۔ بالکل جی۔ اچھا جی، اوہ نانکیاں کول بیل چلا گیا تے اوہ شوق کردے، ساری گل آ، تہاڈی وی ہمدردی، دلچسپی ہے اوہدے نال۔ پوری جی، لیکن اس توں ہٹ کے تاں جیہڑے تھوڑے جیہے اپنے کلے تے وی کوئی شوق دا ہے، کوئی ارادہ جی، جوش و خروش؟ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ، انشاءاللہ جی، 2 کو مہینیاں دی اوہدے نال جوڑاں گے بیل آپاں، وچھا ساوا جیہڑا اوہدا بھائی چھوٹا۔ ہاں جی۔ ماشاءاللہ سوہنا دوڑدا جی ایہہ وی۔ صحیح جی۔ ہاں جی، ایہنوں ریڈی کر رہے آں۔ ایتھے وی تسیں پوری محنت اس معیار دی کر رہے جی ہن؟ انشاءاللہ جی، اس معیار دی ہن انشاءاللہ کر رہے آں جی اسیں ایتھے۔ ویسے اوہ جودھاں والے چینے توں بعد تے آہ تھوڑے وچ گیپ ای آیا جی، ہن ای تسیں کوئی اس شوق دے وچ انٹر ہوئے آ دوبارہ؟ ہاں جی، ہاں جی، اوہ جداں جی اک چاہ سی اس بیل نال جی بہت زیادہ جی، تقریباً ہر بندے دی سی۔ صحیح جی۔ تسیں کتے وی نیٹ تے کھول کے دیکھو گے نا، تقریباً ہر بندے دی چاہ سی۔ بیل یعنی کہ جدوں ڈائی دے نزدیک آندا سی نا، ہاں جی۔ کھچ کے لاگے کر لیندا سی ڈائی نوں۔ صحیح جی۔ اک دفعہ ایتھے دوڑ ہوئی اپنے پیر محل، ایہہ بیل آوے تیسرے نمبر تے۔ اچھا جی۔ حاجی منیر اٹھ والے دے میں کول کھڑا، میں کہیا، "حاجی صاحب، بیل تاں اپنا ہر گیا۔" اوہنے ایداں میرا گٹ پھڑ کے کہیا، اوہنے کہیا، "مینوں آخری چھال تیکر ایتھے امید آ۔" اچھا جی۔ میرا بیل ہریا نہیں ہلے۔ آخری چھال اس بیل نے پہلے مارتی سی۔ پہلے نمبراں چلا گیا جی۔ ہاں جی۔ اینا تکڑا بیل سی۔ زبردست۔ ہن تاں جی ہر زیادہ داجل ای چلن ڈیا اے جی، ایہناں دی کوئی بنیاد نہیں ساڈے تاں کاغذاں۔ نہیں، آہ جیہڑی رمضان توں پہلے دوڑ ہوئی اے 40 والے گراؤنڈ چ 10 تاریخ نوں۔ جی، جی۔ ایتھے تہاڈا شہزادہ لاکھا ہویا، جیہڑا تہاڈا شہزادہ ہن۔ جی، جی۔ ایہہ وی اوسے والا نظارہ کیتا جی نے، بعد چ سٹارٹنگ توں لیٹ ہو گیا سی، لیکن بہت لیٹ بھجے آ جی بعد وچ۔ تسیں ویڈیو دیکھی، ساری دنیا نے دیکھی اے۔ ہاں جی۔ سکندر بیل نا اوتھوں بھجا نہیں چلو تے۔ ہاں جی۔ اوہ تاں بندیاں نے باہروں تے سوٹی ساٹی ماری آ، تے ہو سکدا اوہدے دل چ کوئی بدی ہووے وی کتے بائی پاس ای ہو جاں، لیکن بھج پیا۔ فیر جدوں بھجے آ، فیر ایہناں نے نا فاصلہ بہت زیادہ طے کیتا۔ ہاں جی۔ تیسرے نمبر تے جا کے وی چانس ایہناں دے گھٹ سی وی ایہہ دوسرا لے جان گے۔ فیر اوہنے شہزادے بیل نوں کلا کر کے ہکیا۔ صحیح جی۔ یا اوہدے سوئی ماری اے اوہنے، لیکن دوئے نمبر نوں جا کے ٹچ کرتی ڈائی۔ ہاں جی۔ بہت، یعنی کہ جداں عربی بیل جتیا سی نا پچھوں آ کے، تسیں دیکھی ہونی دوڑ۔ ہاں جی۔ یعنی کہ اس طرح ای ایہہ بیل جا کے، لیکن پاڑا بہت زیادہ پے گیا سی ایہناں نوں۔ اوہ تاں چلو تے بھج پیا سی اٹھ کے نا، ایہہ بھجیا نہیں بیل۔ ہاں جی۔ اک واری شاید تسیں دیکھیا ہووے، 99 تے وڈا شہزادہ تے اوہ اپنے فخرِ ٹوبہ، اوہ وی اس پوزیشن نال بھجے سیگے۔ اوہ فخرِ ٹوبہ کھڑا رہ گیا سی بیل، بعد چ بھجا، ویڈیو چ وی آؤنوں ہٹ گئے سی۔ اوہناں نے وی اینڈ تے جا کے فیر دوآ نمبر کیتا سی۔ جدوں اس طرح ہاری ہوئی بازی نا اینڈ تے جا کے بندہ جدوں جتدا، ہاں جی، اتنا ایکسائٹ ہوندا، اوہدے کیا کہنے جی۔ دنیا وی اودوں من گئی بیلاں نوں جی، سارے بڑے خوش ہوئے جی اس گل تے، بیلاں نے بڑی ہمت نال دوسرا نمبر جا کے کیتا جی۔ اودوں چانس تاں کوئی نہیں سی، ویڈیو چ وی نہیں آندے سی۔ تے ویڈیو دیکھو گے سب توں پچھے ایہہ سی۔ صحیح جی۔ بہت پاڑا کڈھیا، کلے دا پاڑا ہونا گھٹو گھٹ جی۔ تے اس گلوں تسی وی بہت زیادہ مطمئن آ کہ اسی مامیاں نوں بیل دتا تے بیل پہلے نالوں وی بہت اچھا نکلیا۔ ہاں جی، ماشاءاللہ جی، اللہ نے بڑا کرم کیتا جی، بہت تگڑا دوڑدا ماشاءاللہ جی، اللہ وی اوہدی حیاتی رکھے۔ آمین۔ تے اس شوق دے وچ جی تسی کوئی رائے اپنی، تہاڈی کوئی رائے جی، کوئی شوق دے وچ کوئی پیچیدگی، کوئی شوق صحیح چل رہیا جی؟ کوئی کمی بیشی جی؟ جی، اگے پہلے جیہڑا شوق سی نا جی، رانا صاحب سی ساڈے پنڈ والے، حاجی برکت صاحب سی، ہاں جی۔ سرفراز دے والد چوہدری لیاقت صاحب سی، حاجی شفیع صاحب۔ ایہہ لمیاں دوڑاں وی، ایہہ اک رامی سی 50 والے، تے ایہناں نے لمیاں دوڑاں وی رانا صاحب نال دوڑیاں 4-4 میل دیاں۔ بالکل، رانا صاحب نے ذکر کیتا۔ لیکن اس طرح نہیں سی، یعنی کہ اک پارٹی دا بیل دوسری پارٹی والے جوڑنا وی ہے نا، جرم ہی سمجھدے سی اک قسم دا۔ دوسری پارٹی دا بیل نہیں سی منگدے۔ اچھا جی۔ یعنی کہ جے رانے پارٹی دا بیل آ، ایہہ سیٹھ پارٹی آ، حاجی برکت پارٹی، ایہناں نے اوہدا بیل نہیں جوڑنا جی۔ اپنے بیل جوڑ توڑ کر کے اک دوجے نوں کوشش کردے سی جتن دی۔ ہن تاں کوئی نہیں جی، ایویں ہی جداں کتی چیکا ہی آ جی۔ اج میں تہاڈے سامنے نچن ڈیا دھوتی لاہ کے تے کل نوں اسی اوہدے کول منگن گئے ہوندے آں۔ یعنی کہ دوڑ شوق اوہ اگلا نہیں رہیا جی ہن۔ یعنی کہ اوہ جداں بےغیرتی والا حساب ہویا جی بہت۔ شوق جی اک طرح ٹھیک چل سکدا جی، بیل وی اپنے ہون، بھجان والا وی اپنا ہووے، اوہ اصل شوق تاں اوہی چل سکدا جی۔ اچھا جی۔ لیکن جیہڑی دویاں تے گل ڈیپینڈ کرنی ہے جی، ایہہ تاں کوئی یعنی کہ نہ ہویا نال دا شوق آ جی۔ اچھا جی۔ ہاں جی، جے تک تسی بھجا سکدے ہو تاں بھجا لو، نہیں تاں رہن دیو۔ بہترین گل تاں ایہی ہے۔ انشاءاللہ جدن ایہہ آپس میں دونیں بھرا جوڑے ہوئے، آپ بیٹھ کے بھجاواں گے۔ اچھا، ایہہ شہزادے دے نال جوڑنا جی ایہنوں؟ ہاں جی، انشاءاللہ 2 کو مہینیاں دے جوڑاں گے، ہالے تھوڑا جیہا ہے نرم آ، اوہ تکڑا وا ایہدے نال۔ فیر تسی آپ سواری کریا کرنی جی؟ انشاءاللہ بھجاواں گے جی، آپ بیٹھ کے بھجا لاں گے۔ اللہ اگے وی بھجا لئی دے جی۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ تے لاسٹ تے اتے جی بھراواں نوں کوئی پیغام جی، جیہڑے دیکھن والے آ جی ساڈے؟ پیغام تاں ایہی ہے جی، اصل تاں امن ہی ہونا چاہیدا جی۔ ایہہ تاں نہیں ہن اک بندہ جتیا، بوبلے ماردا، کوئی کچھ کردا، پیسے اتوں دی سٹدے آ، یعنی کہ بے حیائی دیاں بیہودہ باتاں توں پرہیز کرنی چاہیدی ہے، شوق نوں شوق رہن دینا چاہیدا۔ صحیح جی۔ اک بندے یار آس گل دی نہیں، سیٹھ صاحب دے متعلق برا بھلا بہت کہندے آ۔ ایہہ یا تاں تسی سارے بھرا رل کے اوہناں نوں بنا دینا۔ ہاں جی۔ جے بنایا تاں لیکن فیر اوہناں تے کوئی اعتماد وی کرو، جے اوہ کوئی گل کہندے اوہناں دے منن دی کوشش کرنی چاہیدی ہے، لیکن اوہ ہر بندہ کوئی اوہناں نوں فتنہ دسن لگ پیندا، اس وجہ نال اوہناں نے استعفیٰ دتا نا۔ صحیح۔ لیکن اسی تاں ایہناں گلاں دے قائل نہیں، جیہڑا کوئی اچھا انسان آ، اوہدا کوئی عزت و احترام وی کرنا چاہیدا بندیاں نوں۔ تے اوہ اک دن میں دیکھیا سی، اوہ ذکاء اللہ صاحب نے وی کوئی استعفیٰ دے دتا، میرا خیال آ کوئی۔ ایہناں نے، سیٹھ صاحب نے وی دے دتا۔ ایہہ لوکاں دیاں یعنی کہ گلاں باتاں جیہڑیاں ایویں ہی بیہودہ کردے، اوہناں دی وجہ نال ایہناں نے استعفیٰ دتا، میرا تاں خیال ہے۔ لیکن ایہہ گل، جے تسی کسے دی عزت کرو گے، کل نوں تہاڈی وی کوئی کرے گا جی۔ بالکل جی۔ ایہہ تاں اپنی مجھ دا ددھ آ، جتھے مرضی بنھ کے چو لو جی۔ صحیح جی۔ اسد صاحب، بہت زیادہ شکریہ جی، تسی سانوں اپنے قیمتی ویلے نال نوازیا جی۔ دوستو، ایہہ بھائی اسد صاحب جی، اسد ذیلدار صاحب جی، 257 والے، جنہاں نے تہاڈے روبرو اپنے شوق دے متعلق گلاں باتاں سانجھیاں کیتیاں۔ کلیان پور شہزادہ بیل، جیہڑا ہن ایس ویلے بھجدا جی لاکھا شہزادہ بیل، اوہ ایہناں دے گھر دی گاں دا، ایہناں نے پال پلوس کے دتا، اوتھے اپنے مامیاں نوں گفٹ کیتا تے بہت ہی اچھے نمبراں دے وچ، اچھی پرفارمنس دے وچ بھجن والا جی بیل اوہ۔ تے ایہدے نال ہی جی اسی تہاڈے کولوں اجازت چاہندے ہاں جی، سانوں اجازت دیو، اپنا خیال رکھو جی۔ اللہ حافظ، اللہ نگہبان، رب راکھا۔